اول صفت اللہ دی کریے، فیر درود نبی نوں، اس توں بعد سلام ہزاراں، آل اولاد سبھی نوں۔ اک ملک دا بادشاہ سی، دولت حد نہ کوئی، اس دے گھر وچ کئی سالاں توں کوئی اولاد نہ ہوئی۔ بے اولادا کرے دعائیں، اندروں سڑ گیا پتا۔ پچھلی عمرے کوک سنتی، اللہ پتر دتا۔ 2 سالاں دے اندر جس دم بچے قدم ٹکایا، کٹھی کر کے رعیت ساری بادشاہ حکم سنایا۔ با گھرنی دا نکا جیہا جیہڑا لے کے آوے، بڑا انعام دیاں گا اوہنوں، اوہ خالی مول نہ جاوے۔ پتر میرا نال ہرن دے کھیڈے ناز وکھاوے، لاڈ کریندا ویکھاں پتر، خوشی میرے دل آوے۔ آپو آپ شکاری سارے ٹر گئے باہر اجاڑاں، لالچ پچھے شام سویرے اوہ لبھن جنگل جھاڑاں۔ اک شکاری بڈھا جیہا رو رو کرے دعائیں، یا رب سائیاں، سب توں پہلے مینوں بک پھڑائیں۔ تے اللہ ہرن نوں دیندا لوکو جیہڑا اس توں منگے، اوہ نہیں ویہندا اس دے اگلے کم بھیڑے یا چنگے۔ اک جھاڑی مڈھ بچہ لے کے بیٹھی سی اک ہرنی، بڑی مہربانی، بہت شکریہ۔ اک جھاڑی مڈھ بچہ لے کے بیٹھی سی اک ہرنی، بڑا پیار کماوے اوہدا اوہ بیڑا ترنی۔ ماں وچاری اس بچے دا کدی وساہ نہ کھاندی، بھکھاں تساں سہہ نمانی اوہ کول بچے دے راہندی۔ آہندی، مت کوئی کتا بیلا میرا بچہ نہ کھا جاوے، ڈردی ماری چھڈ نہ جاوے، اوہ بھکھی ددھ پیاوے۔ کہندے، یا رب صحیح سلامت رکھیں، ایہہ اک بچہ میرا، اس دی کھٹی کھاساں بہہ کے ہوسی جدوں وڈیرا۔ ایہناں سوچاں اندر ایسی ہرنی اوہ وچاری، اتنے نوں اس جنگل اندر آ گیا اک شکاری۔ جھاڑی جھاڑی لبھے، نالے اچی رولی پاؤندا۔ ہرنی اٹھ کے بھجن لگی، ویکھ شکاری آؤندا۔ نیڑے آ کے اوہ شکاری آکھے، ہلا ہلا۔ ہرنی اٹھی، اس دا پچھے بچہ رہ گیا کلا۔ دوڑ شتابی اوہ شکاری، دوڑ شتابی اوہ شکاری، بچہ پھڑ لیا باہوں۔ ہرنی ویکھ کے بھج نہیں سکی، واپس مڑیا ای راہوں۔ وے ایہنوں چھڈ دے، مینوں پھڑ لے، رو رو آکھے ہرنی۔ اوہ بڑیاں منتاں ترلے کردی، اوہ بن آئیوں مرنی۔ شکاری نے بچہ پھڑ لیا، ہرنی واپس آ کے کہندی اے، بچہ میرا چھڈ دے بابا، تیرا کی قصور اس کیتا؟ بھجن نسن والا نہیں سی، نہیں رج کے شیر اس پیتا۔ اٹھاں پہراں دا گودی میری ایہہ بیٹھا چپ چپیتا۔ ایہہ دوہتا اس ہرنی دا ظالما، جنے وعدہ نبی نال کیتا۔ جے کر منے گل اک میری، آکھاں نال ایمانے، ایہہ بچہ میرا چھڈ دے، تینوں دساں ست خزانے۔ وے اک ویلے دی ہانڈی روٹی اس دی بندی ناہی، اتنی دولت دساں تینوں ساری عمراں کھائیں۔ پر اس نکرمے بڈھے بابے اوہدی اک نہیں منی، اوہ ہرنی دے دل دی لوکو جاندا رونق بھنی۔ قدم قدم تے اوہ شکاری ٹردا گیا اگیرے، پچھے پچھے ہرنی ترلے کردی گئی بتھیرے۔ بچہ پکڑ شکاری لوکو اپنے گھر نوں آیا، واپس مڑدی واری ہرنی ایہو ای سخن سنایا، جا وے شالا اس جہانوں، جا وے شالا اس جہانوں خالی جائیں اولادوں، کوئی دعا قبول نہ ہووی، پائیں نہ فیض مرادوں۔ میں مڑ چلی رب حوالے، جا فرزند پیارے۔ اوہ مڑدی ماں نوں ویکھ کے بچہ صد ہجر دے مارے۔ ہرنی آکھے، رو نہ بچہ، وس نہیں او کجھ میرا، اکو چپ زبانوں کر جا، اللہ حافظ تیرا۔ یوسف یار توں منگ دعائیں، یوسف یار توں منگ دعائیں، کدی نہ رب وچھوڑے، یار پیارے، بھین بھائی تے ماں پتراں دے جوڑے۔